السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم
انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے. انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دی اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 121. اس آیہ کریمہ دے اندر اللہ ذوالجلال نے اس بات دا تذکرہ بیان فرمایا ہے کہ اہل کتاب جنہاں نو اللہ ذوالجلال فرماندے نے میں کتاب عطا کیتی اور او عطا کردہ کتاب دی تلاوت اس طرح کر دے جس طرح حق کی ان دی تلاوت دا، اور یہ لوگ ان دے تے ایمان لے آن والے اور جنہاں نے انکار کیتا وہ لوگ نے خسارہ نقصان پان والے اٹھان والے. تذکرہ چل رہا ہے بنی اسرائیل دا، اور اللہ نے کتاب عطا فرمائی تورات انجیل، اور
تورات، انجیل یہ کتاباں اللہ نے عطا فرمائیاں، اور وہ لوگ جنہاں نے ان کتاباں دی تلاوت اس طرح کیتی جس طرح ان دی تلاوت کرن دا حق ہے، اور تلاوت دے حق دے بارے اندر مفسرین نے بہت ساریاں باتاں لکھیاں نے، اور انہاں باتاں دے وچوں حق تلاوت کہ کتاب دا تلاوت دا حق کی ہے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے تلاوت دا حق یہ ہے کہ جتھے جنت دا ذکر آئے نا، جنت دا، اوتھے بندہ رب کولو جنت دا سوال کرے، اور جتھے جہنم دا ذکر آئے اوتھے بندہ رب کولو جہنم دے بارے اندر پناہ دا سوال کرے۔ ان یہ جڑی بات ہے، صرف اینی بات اگر لے لی جائے کہ اس طرح تلاوت کہ جنت دا ذکر آئے تے جنت دا سوال، جہنم دا ذکر آئے تے جہنم تو پناہ دا سوال، اور یہ صرف سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی بات ہی نہیں، بلکہ فرماندے نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دا معمول ہے سی، آپ دی ذات گرامی دا معمول، آپ دا عمل ہے سی، آپ دی عادت ہے سی، کان اذا مر بآیہ رحمہ، کہ آپ صلی اللہ علیہ وسلم رب دا قرآن پڑھ دے، اذا مر بآیہ رحمہ، جدو آپ صلی اللہ علیہ وسلم رحمت دی آیت تو گزر دے، رحمت دی آیت تو گزر دے، سأل اللہ ذوالجلال کو سوال کر دے، رحمت دا سوال، وَإِذَا بِآیَہ، جدو ایسی آیت تو گزر دے، فیہا عذاب، کہ ان دی اندر عذاب دا تذکرہ، تعوذ، پھر پناہ مانگ دے آپ صلی اللہ علیہ وسلم۔ یہ ہے کہ انسان تلاوت کرے اس طرح جس طرح حق ہے تلاوت کرن دا، اور حق تلاوت دے حوالے نال حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ تلاوت دا حق یہ ہے کہ کتاب جس چیز نو حلال کہے، کی کہے؟ توجہ ہے، جس چیز نو کتاب حلال کہے انہوں حلال جاننا، اور جس چیز نو کتاب حرام کہے انہوں حرام جاننا، اور کلمات نو ان دے مقام تے رکھنا، ان دے اندر تغیر و تبدل، کوئی تبدیلی نہ کیتی جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اسی طرح سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ وہ فرماندے نے کہ تلاوت دا حق یہ ہے
کہ ہر بات دی اتباع کیتی جائے، ہر بات دی اتباع کیتی جائے کہ بندہ اس غور نال تلاوت کر رہے ہے کہ جس بات تو گزر رہے ہے جو ان دا تقاضا ہے اسی طرح کیتا جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اسی طرح امام حسن بصری رحمت اللہ علیہ وہ فرماندے نے کہ او باتاں قرآن اندر جیڑیاں محکمات یعنی ٹھوس مضبوط نے، انہاں باتاں تے یعنی انہاں دا حکم واضح، انہاں باتاں تے عمل کیتا جائے، اور متشابہات وہ باتاں جنہ چوں عام بندہ انہاں دا مفہوم حاصل نہیں کر سکتا، انہاں تے ایمان لے آندا جائے، اور وہ چیزاں جڑیاں مشکل نے سمجھنیاں انہاں چیزاں نو علماء دے سامنے پیش کیتا جائے، سمجھن واسطے علماء دے سامنے انہاں نو پیش کیتا جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اہل کتاب تلاوت نو سوچ کے کر دے، اور جیڑے بھی اہل کتاب یعنی تورات اہل تورات والے تلاوت سوچ کے کر دے، اور وہ لوگ صدقے دل دے نال یعنی دل دی سچائی دے نال قبول کر دے اس بات نو، او ایمان لے آن تے مجبور ہو جاندے، ایمان لے آن تے مجبور ہو جاندے۔ جس طرح حضرت کعب بن احبار اور حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ، اے لوگ یا انہاں دے نال جو اسلام قبول کرنے والے لوگ وہ ان دے اندر شامل نے۔ اور اسی طرح تورات انجیل نو نہ سمجھن والے، نہ سمجھ کے پڑھن والے اور انکار کرن والے، جو تورات اور انجیل دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے تذکرے موجود، انہاں تذکریاں نو نہ منن والے، انکار کرن والے لوگ، انہاں لوکاں نے نقصان کیتا ہے تے کندہ اپنا نقصان کیتا ہے۔ ورنہ کیا جنہ لوگاں نے آپ دے او تذکرے تورات انجیل دے حوالے نال نہیں مننے، تسلیم نہیں کیتے، انہاں نو چھپا لیا، نہ منیا، انہاں لوکاں نے نقصان کسے دا نہیں کیتا، انہاں لوکاں نے اپنا نقصان آپ کیتا ہے۔ اور مفسرین دی باتاں تے اگر غور کیتا جائے تے ایسے لوگ جیڑے کتاب پڑھ دیا ہویا انہاں دی نیت ٹھیک اور پڑھ رہے نے تے غور کر کے پڑھ رہے نے تے سمجھ کے، ایسے لوگ اللہ پاک نے انہاں لوگاں نو ایمان دی دولت نال ہمکنار کیتا، ایمان دی دولت اللہ نے نصیب اندر کر دیتی۔ اور جنہ لوگاں نے ہدایت دی بجائے ان دی اندر تحریف کیتی، بدلے الفاظ نو، یا مفہوم کچھ سی تے کچھ دا کچھ کر دیتا، طویل کیتی، انہاں لوگاں نے نقصان اٹھایا، خسارہ اٹھایا۔ اور اہل کتاب اگر اہل کتاب ایسا معاملہ کر دینے تے فرمایا کہ جیڑے تلاوت دا حق ادا کر دینے، تلاوت اس طرح کر دینے جس طرح تلاوت کرن دا حق ہے، فرمایا اے لوگ نے ایمان لے آن والے اپنی کتاب تے بھی تے اپنے تو بعد آن والی کتاب تے بھی ایمان والے اے لوگ نے۔ اور جنہ ایسا نہیں کیتا
انکار کیتا بدنیتی نال، لا توجگی نال، لاپرواہی نال، توجہ نال، غور و فکر نال نہیں پڑھیا، فرمایا ان لوگوں نے خسارہ اٹھایا، نقصان اٹھایا۔ اعتباد اللہ کر رہے نے اہل کتاب دی۔ اگر دیکھیا جائے کیا آج ساڈی حالت کی ہے، اسی کس مقام تے کھڑے ہاں؟ کنے لوگ ایسے نے کہ جنہاں نے اس کتاب دا تلاوت دا جو حق ہے وہ ادا کیتا ہوئے، یا کنے لوگ نے جڑے اس قرآن دی تلاوت دا حق ادا کر رہے نے، حق ادا کرن دے اندر کہ انتہائی توجہ نال پڑھی جائے، سمجھ کے پڑھی جائے، غور نال پڑھی جائے، حلال نو حلال، حرام نو حرام، جائز نو جائز، نجائز نو نجائز، اور جو اندہ تقاضا اتباع دا انہوں تسلیم کیتا جائے، اس طرح کیتا جائے، جتھوں روکے رکیا جائے، اور بات اگر مزاج دے خلاف آئے انہوں چھپایا نہ جائے بلکہ انہوں اسی طرح ہی رکھیا جائے، ان دی اندر تحریف یعنی چھپانا نہیں، بدلنا نہیں، طویل نہیں، کوئی ایسا معاملہ اختیار نہ کیتا جائے۔ اگر دیکھیا جائے انہاں لوگوں نے اگر تلاوت دا حق ادا کیتا، اللہ نے ہدایت نال ہمکنار کر دیتا، ہدایت دی دولت نال مالا مال کر دیتا۔ آج بھی اگر لوگ کوئی بھی بندہ مرد و عورت جدو غور و فکر نال، سوچ نال، اچھی نیت نال، اچھے ارادے نال، ہدایت دی غرض نال انہوں سمجھن واسطے بندہ رب دا قرآن کھول کے ان دی تلاوت شروع کر دے وے، ان دے غور و فکر شروع کر دے وے، اللہ کو توفیق منگدا جائے، تلاوت کردا جائے، ایسا نہیں ہو سکتا کہ اللہ پاک پھر ان دے واسطے ہدایت دے رستے آسان نہ کرے۔ پھر ایسا ضرور ہوئے گا ہدایت دے رستے آسان ہون گے۔ بڑی توجہ کرے جی اللہ دے قرآن تے۔ اللہ ذوالجلال نے بڑے پیار نال، بڑی محبت نال بات نو سمجھایا ہے۔ فرمایا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی، فرمایا او لوگ جنہاں نو اسی کتاب عطا کیتی تے او لوگ کتاب نو اس طرح پڑھ دینے جس طرح پڑھن دا حق ہے۔ اے پڑھن دا حق جیڑا کی ہے، یہ بڑیاں ساریاں باتاں میں دس چکے ہیں، آگاہ کر چکے ہیں۔ پڑھن دا حق کی ہے۔ آج جو انہاں لوگاں دے رویے تورات نال انجیل نال سن، ادوں بھی تے لوگ ایسے سن، کنے ہی لوگ ایسے جڑے پڑھن نوں تیار ہی نہیں دے، اور کنے ہی لوگ ایسے جڑے پڑھ دینے تے برائے نام پڑھ دینے، پڑھیا تے لا توجگی نال، لاپرواہی نال، سمجھن دی کوشش ہی نہیں، سمجھن دی کاوش ہی نہیں، غور و فکر ہی نہیں۔ ایک تقاضا کی کردا ہے، یہ حکم کس بات دا دیندا ہے، یہ روک دا کس تو ہے، ایک کتاب دا جو تقاضا ہے اس طرح غور و فکر نہیں کیتا۔ اج انہاں لوگاں دی بات ہی نہیں، بلکہ اللہ فرماندے نے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی، کہ او لوگ جنہاں نو میں رب نے کتاب دیتی، اگر اللہ نے انہاں نو زبور، تورات، انجیل دیتیاں تے سانو اللہ نے سب تو عظیم کتاب قرآن عطا کیتا ہے۔ یہ عظمت والی کتاب اللہ نے سانو بھی عطا فرمائی ہے، تے ساڈا حق کی بند ہے؟ فرمایا یتلونہ حق تلاوتی، فرمایا او لوگ کہ جنہاں نو میں کتاب دیاں تے او اس کتاب دیاں تلاوتاں اس طرح کرن جویں کرن دا حق ہے۔ آج دیکھو مختلف معاملات سامنے آ رہے نے، کچھ ایسے بھی موجود نے جناب، کنی کثیر تعداد ہے مسلمان، مگر کنی کثیر تعداد تے انجی نکل جائے گی جنہ قرآن نو پڑھے ہی نہیں دا، اور پھر اگے بڑھیے تے دیکھیے کنے او لوگ نے جنہ ماڑا موٹا جیا پڑھے
رہے اور تلاوت کیتی نہ کیتی دے معاملے بھی موجود نے اور کنے کو وہ لوگ نے جڑے تھوڑا جہا بہتر پڑھنا جانتے نے یا انہوں جناب زیادہ اچھے تلفظ اچھی ادائیگی اچھے لہجے دے نال پڑھتے نے اور پھر کنے کو لوگ او نے جڑے اندے ترجمے تے غور و فکر کر کے پڑھنے والے اور جو اندہ تقاضا ہے اس طرح کرنے والے اندی اتباع نو سمجھن والے حلال نو حلال اور حرام نو حرام جائز و نجائز دے معاملے سمجھن والے اے لا توجگی دا ہی تے جناب طریقہ کار ہے قرآن بھی پڑھ رہنے تے شرک بھی کر رہنے قرآن دیاں تلاوتاں بھی ہو رہی ہیں حرام دے کم بھی ہو رہے تلاوتاں بھی ہو رہی ہیں نجائز معاملے بھی ہو رہے قرآن بھی پڑھ رہے ہیں اور سارے کم الٹے بھی ہوندے جا رہے وجہ کی ہے یتلونہ حق تلاوتی فرمایا چاہیدہ ایسی کہ ان دی تلاوت انج کیتی جائے جویں حق کے ان دی تلاوت کرندہ جدو انج کرانگے تے پھر سمجھو اولئک یؤمنون نبی اللہ فرماتے نے اے لوگ نے جڑے اندے تے ایمان لے آن والے نے اندے تے ایمان رکھن والے نے اگر اس طرح تلاوت نہ کیتی تے پھر اس صف اندر شامل نہیں ہوانگے اولئک یؤمنون نبی اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بہت ساری باتاں تلاوت کرن دے حوالے نال قرآن پڑھن دے حوالے نال بیان فرمایا ایک حدیث اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے بیان فرمایا اقرأ القرآن فرمایا قرآن پڑھو قرآن فرمایا جدو قرآن پڑھو گے اندے پڑھن تے تانوں اجر دیتا جائے گا اندے پڑھن تے تانوں اجر دیتا جائے گا اور فرمایا ما انی میرے آقا فرماندے نے اے نہیں میں کہندا کہ الف لام میم ایک حرف ہے بلکہ فرمایا الف عشر و لام عشر و میم عشر و تلک ثلاثون میرے آقا فرماندے نے الف دیاں 10 نیکیاں لام دیاں 10 نیکیاں میم دیاں 10 نیکیاں اور یہ 3 نیکیاں بن گئیاں میرے آقا علیہ السلام نے رغبت دلائی رغبت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی قیمتی بات کر دیتی ہے اور غور و فکر والی بات توجہ والی بات ہے فرماندے کی نے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے کی پڑھیا جائے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے قرآن او گھر اپنے رہن والیاں واسطے کشادہ ہو جاندہ ہے جیڑے اتھے جی واسدے نے رہندے نا انہاں واسطے او گھر کھلا لگن لگ جاندہ ہے بڑا ہی کھلا ہے چاہے چھوٹا ہی ہوئے گھر چھوٹا ضرور ہوئے گا مگر رب دے قرآن دی تلاوت دی برکتیں نہیں ہے فرماندے نے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے قرآن اس گھر جیڑا ہے رہن والے واسطے کشادہ ہو جائے گا تے ان دے اندر اس گھر دے اندر بلائیاں زیادہ آن گیاں اللہ دے فرشتیاں دا داخلہ ہوئے گا تے شیطان دا داخلہ بند ہوئے گا اے باتاں اگر غور کیتا جائے اگر چاہنے قرآن دی تلاوت کرو گھر دے اندر اہتمام کرو اس بات دا تے فرمایا گھر کھلا ہوئے گا بلائیاں زیادہ آن گیاں فرشتیاں دا داخلہ ہوئے گا شیطان دا داخلہ رک جائے گا مگر نال ہی فرمایا او گھر جن دے اندر رب دا قرآن نہیں پڑھیا جاندہ کنے گھر ایسے
جس گھر دے اندر فرمایا قرآن دی آواز نہیں، قرآن نہیں پڑھیا جاندہ، وہ گھر چاہے کھلا ہی کیوں نہ ہوئے، رہن والوں واسطے وہ گھر تنگ ہو جائے گا، یعنی گھر ہی وڈ وڈ کے کھان لگ جائے گا۔ اندر فضا ہی ایسی، گھر دے اندر لڑائی جھگڑے والی فساد والی فضا، او گھر کھلا ہون دے باوجود تنگی داما اور تنگی دا شکار او گھر ہو جائے گا۔ بلائیاں اس گھر چو کم ہو جان گیاں، فرشتیاں دا داخلہ رک جائے گا، شیطان دا داخلہ ہو جائے گا۔ اگر غور کیتا جائے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک بات دے اندر فرمایا، سب تو ویران گھر ہوئے جس گھر دے اندر رب دا قرآن نہ ہوئے، باقی ساریاں سہولتاں ہونا، ہر چیز ہوئے، مگر جس گھر دے اندر رب دا قرآن نہیں، فرمایا سب تو ویران گھراں چو گھر او گھر ہے۔ اور فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے گھرانوں قبرستان نہ بناؤ، جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جاندی ہے اس گھر دے اندر شیطان داخل نہیں ہوندا۔ آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور بات ہے، اگر انسان نو ایسا یقین ہوئے تے پھر بات بنے گی کہ واقعی شیطان دا داخلہ رکے گا تے کس بات دے نال، ایک قرآن دی تلاوت دی برکت، قرآن دی تلاوت دی برکت۔ فرمایا انہوں قبرستان نہ بناؤ، قبرستان دے اندر قرآن دی تلاوت نہیں، لہذا قرآن دی اندر تلاوت دا اہتمام کرو، تلاوت دا اہتمام کرو۔ جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے شیطان اس گھر دے اندر داخل نہیں ہو سکتا۔ اور اسی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیاں باتاں جو بعد یاد آئی، فرمان دینے کہ جڑا بندہ اے جاننا چاہوے کہ کیا مینوں واقعی اللہ نال پیار ہے، چیک کر لیے، جیڑا بندہ ہے جاننا چاہے کہ مینوں واقع ہی اللہ نال پیارے، اس بندے نو چاہیے کہ اپنے آپ نو رب دے قرآن تے پیش کر دے وے۔ اگر قرآن نال پیارے تے سمجھے مینوں رب رحمان نال پیارے۔ ہن اگر پیش کر لیے، جنہ اللہ خیر کرے 24 گھنٹے چ کدی ہاتھ ہی نہیں لایا قرآن نو، 24 گھنٹے چ کدے ہاتھ نہیں لایا، کدے پڑھ کے نہیں دیکھیا، کدی ایسا ہے نہیں، تلاوت دا ذوق اور شوق ہی نہیں، تے کس طرح تصور کر لیے کہ انہاں لوکاں نو رب نال پیار ہے۔ فرمایا اگر چیک کرنا ہے تے اپنے آپ نو پھر قرآن تے پیش کرو، تے جنوں ایندے نال پیارے سمجھے رب نال پیارے، کیونکہ کلام جیڑی ہے اللہ ذوالجلال دی کلام مخلوق نہیں دی، تے یہ تو ثابت ہی ہوئے گا جنوں ایندے نال پیارے انہوں عرش والے رب نال پیارے۔ اور بڑیاں ساریاں باتاں کردیاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے ایک بات اس طرح دی بھی بیان فرمائی، فرمان دیکھی نے ایک بات دے اندر گفتگو کردیاں من احبا، جیڑا بندہ ہے پسند کردہ ہے، من احبا ان یعلما، کہ جیڑا پسند کردہ ہے کہ جان لوے، انہو یحب اللہ و رسولہ، کہ اس بندے نو اللہ نال پیارے، ان دے رسول نال پیارے، فَلْيَنْظُرْ فَإِنْ كَانَ يُحِبُّ الْقُرْآنَ
कुरान फहुवा युहिब्बुल्लाह व रसूलह। फरमाया कि जेड़ा बंदा ये जानना चाहता है कि मैनू अल्लाह नाल उनके रसूल नाल प्यार है, उस बंदे नू चाहिए कि वह देखे अगर कुरान नाल प्यार है तो उन्होंने अल्लाह नाल प्यार है, उनके रसूल नाल प्यार है। और एक कहने वाले ने बात बड़ी प्यारी होर की थी और बड़े प्यार नाल गल नू समझा देता। अज साडे चक्कर अज साडे मामले किस तरह दे फरमांदे ने हजरत साहल बिन अब्दुल्ला तस्तरी रहमतुल्लाहि अलैहि फरमांदे ने अल्लाह नाल प्यार अल्लाह नाल मुहब्बत इहदी अलामत है, इहदी निशानी ये है कि बंदे नू रब दे कुरान नाल प्यार होए। किस तरह पता चलेगा कि रब नाल प्यार है? अगर उनकी कलाम नाल प्यार है, मुहब्बत है, समझो और सवाले रब नाल प्यार है। और जिस बंदे नू याद रखो ये प्यार रब दे कुरान नाल है ते इहदी अलामत इहदी निशानी ये है, ऐसे बंदे नू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल प्यार होएगा। ते जिन्नू आप नाल प्यार है उन्हों आप दी सुन्नत नाल प्यार होएगा। ते जिन्नू आप दी सुन्नत नाल प्यार है वो बंदा जेड़ा है उन्हों आखरत नाल प्यार होएगा। और वो बंदा कि जिन्नू आखरत दे नाल मामला ऐसा है ते फिर वो बंदे दी अलामत और निशानी ये होएगी कि उस बंदे दी दुनिया दे नाल नफरत होएगी। और नफरत दी निशानी की है? ऐसा बंदा दुनिया नू हासिल करेगा ओना को जोड़ेगा, ओना को जमा करेगा, ओना को कि जेड़ी बंदे नू चीज़ ज़ादे राह बंदे नू आखिर तक पहुँचाने दा जरिया बन जाए। बस उत्थे पहुँचना है, यही निशानी। यही नहीं कि सारी उम्र इत्थे ही खुपा देवे, इनू जमा करदा ही बस। ये निशानी ये अलामत है कि रब नाल प्यार ते कुरान नाल प्यार होएगा ते अलामत है। कुरान नाल प्यार नबी दी मुहब्बत दी अलामत है, नबी दी मुहब्बत दी अलामत सुन्नत नाल प्यार ये अलामत है। सुन्नत नाल प्यार आखरत नाल प्यार दी अलामत है। आखरत नाल प्यार दुनिया तो नफरत है। दुनिया तो नफरत दी बात है कि ओना को ज़ादे राह ओना को कट्ठा करो जेड़ा बंदे नो आखिर तक पहुँचाने दा जरिया बन जाए। और आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते घरामी ता बड़ी प्यारी बात बयान फरमाई। मेरे आका फरमांदे ने मन सर्रहू अन युहिब्बल्लाह व रसूलहू फलियक़रा फिल मुसहफ़। मेरे आका फरमांदे ने जिस बंदे नू ये खुशी लगदी है, चा लगदा है, ये अच्छा लगदा है कि मैं अल्लाह नाल प्यार करां, उनदे रसूल नाल प्यार करां। ज़बानी ते है ना, सारे ही चाहने असी सारे कि प्यार होए, खुशी है इस बात दी। कोई नहीं चाहता मेरा प्यार ना होए, मगर जिहड़ी बात आपने फरमाई ना प्यार करन दी, उहदे ते गौर करना वो असी किन्ने को करने। फरमाया कि जिन्हों ये पसंद है, अच्छी लगती है बात, सरूर वाली खुशी वाली बात लगती है कि अल्लाह नाल प्यार होए, उनके रसूल नाल प्यार होए, ते फिर मेरे आका फरमांदे ने फलियक़रा फिल मुसहफ़। उस बंदे नू चाहिए कि वो देख के रब दे कुरान दी तलावत करे।